نہیں آئے۔ میں ایہنوں قرآن دی ضمانت تے۔ السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج سلطان راہی دی بڑی سپر ڈپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا نام ہے جیدار۔ 19 اکتوبر 1981 بروز جمعہ عید الاضحیٰ دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار مصطفیٰ قریشی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، انجمن، مصطفیٰ قریشی، کیفی، چکوری، ادیب، نمو، جگی ملک۔ اس فلم دے ہدایتکار ہن کیفی، فلم ساز آمنہ فیاض، ایہدا میوزک دتا ہے تافو نے تے ایہنوں لکھن والے ناصر ادیب۔ اس فلم دے اندر سلطان راہی نے شیر جٹ the character ادا کیتا ہے، جس دا چھوٹا ویر جاوید حسن انور ہوندا ہے۔ اور مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر ٹائٹل رول دارا جیدار، یعنی کہ پنڈ والے اوہنوں دارا جیدار دے نام توں بلاندے نیں۔ دارا جیدار اک ضدی اور ظالم قسم دا شخص ہوندا ہے اور کسے نوں وی قتل کرنا اس دے بائیں ہتھ دا کھیڈ ہوندا ہے۔ اور اوہ کافی سارے قتل کرنے توں بعد وی اوہدا جیہڑا ضمیر ہوندا ہے، اوہ مردہ ہوندا ہے۔ تیرے جیہے پاگل نال لڑ کے کی لینا ہے، جیہدی لاش نوں گدڑاں نے کھانا ہے۔ انجمن نے اس فلم دے اندر بلو دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ حسب معمول سلطان راہی دے نال پیار کردی ہے اور اس دا وی کوئی خاص کم نہیں ہوندا۔ جس طرح عام روٹین دی فلماں وچ تسی ویکھیا ہوئے گا کہ انجمن دو چار گانے کردی ہے، دو چار ڈائیلاگ بولدی ہے، اس توں بعد غائب ہو جاندی ہے۔ سیم اسی طرح دی سچویشن جیدار دے اندر ہے۔ اس فلم دے اندر کیفی نے اکبر کوچوان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ کوچوان ہوندا ہے اور پنڈ دا اک دلیر شخص ہوندا ہے۔ اور جگی ملک نے اس فلم دے اندر بخشو دا کردار ادا کیتا ہے۔ اور اس دا اک وڈا ویر ہوندا ہے خانو، جیہڑا جیل وچ ہوندا ہے، اور خانو دی دھی اک ہوندی ہے جیہڑی نمو ہوندی ہے، اوہ خانو دی دھی ہوندی ہے۔ اور سب توں زیادہ جیہڑا مینوں اس فلم دے اندر جس چیز نے متاثر کیتا ہے، اوہ چکوری دا کردار ہے، چکوری the acting ہے۔ چکوری نے اس فلم دے اندر پینو سکھ دا کردار ادا کیتا ہے، جیہڑی اک بہت ہی ظالم عورت ہوندی ہے اور جیہڑا اوہدے پنڈ وچوں گزردا ہے، اوہنوں سزا دیندی ہے، اوہنوں ماردی ہے۔ اس نے 5، 10 اپنے نال غنڈے رکھے ہوندے نیں اور ہر کتے تے ظلم کرنا، اور اوہ بڑی دلیر قسم دی عورت ہوندی ہے۔ اور جیہڑا کیفی ہوندا ہے، حسب معمول اوہ چکوری دے نال پیار کردا ہے اور چکوری نے اس فلم دے اندر بڑا ہی اچھا کم کیتا ہویا۔ جیہڑی پینو سکھ ہوندی ہے، اوہ نمو نوں چک کے لے جاندی ہے، جس دا ادیب نوں جدوں پتہ چلدا ہے، اوہنوں بڑا دکھ ہوندا ہے۔ پولیس جیہڑی ہوندی ہے، چکوری نوں گرفتار کر لیندی ہے اور گرفتار کر کے عدالت وچ پیش کردی ہے۔ تیرا بھنویا مر گیا، آلو دیاں ٹکیاں کھا، ذرا تیرے دل نوں سکون آوے۔ ہوندی ہے، عدالت اوہدے کولوں پچھدی ہے کہ توں ایہہ ظلم کیوں کیتا ہے، توں خانو دی دھی نوں کیوں چکیا ہے؟ جیہڑی پینو سکھ ہوندی ہے، اوہ عدالت نوں دسدی ہے کہ مائی لارڈ، اج توں 15 سال پہلے میں وی اسے طرح دی اک معصوم کڑی ساں اور میری اک وڈی بھین سی، اور خانو جیہڑا ہوندا ہے ادیب، اوہدی بھین نوں چکنا چاہندا ہے۔ اپنی جان بچان واسطے اوہ اک گھر ہی داخل ہوندی ہے، لیکن خانو اوہدی بھین دی عزت لٹ لیندا ہے۔ اس چیز دی وجہ توں اک جیہڑی چکوری معصوم کڑی ہوندی ہے، اوہ اک پینو سکھ دے نام توں مشہور ہو جاندی ہے، کیونکہ اوہ بہت ظالم ہوندی ہے۔ عدالت پینو نوں باعزت بری کر دیندی ہے اور اوہنوں کہندی ہے کہ اس نے، نمو جیہڑی ہوندی ہے، اس دی عزت دی حفاظت کرنی ہے۔ اور ناظرین، ایہہ جیہڑی فلم ہے، بڑی الجھی ہوئی کہانی ہے، سمجھ نہیں آندا کہانی کدھر جا رہی ہے، اور کہانی دا کوئی سمجھ لو کہ سر پیر نہیں ہے، اوہدا کوئی جوڑ نہیں ہے۔ اور آخر تے ہوندا ہے کہ جیہڑا مصطفیٰ قریشی ہوندا ہے، اوہدی بھین قتل ہو جاندی ہے، اوہدی بھین ماری جاندی ہے، اور اک جیہڑا ظالم شخص ہوندا ہے، اوہ وی رونے تے ہسنے تے مجبور ہو جاندا ہے۔ اس فلم دے اندر سلطان راہی دا وی کوئی خاص کم نہیں ہے۔ عام روٹین دی اک فلم، جس طرح روایتی تسی دیکھیا ہوئے کہ اس طرح دی فلم ہے۔ دو تن گانے ایہدے بہت اچھے نیں، اور اس توں علاوہ کہانی وی جوڑ کوئی نہیں اے، ربط کوئی نہیں اے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔ تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔